اے بس۔ آ پہنچے پھردے اتے۔ تے اللہ خیر کرے، اج انشاءاللہ اپنا نیٹ جیہڑا ڈیرے دا چل جانا آ۔ وی ہن ڈیورم کرتی اللہ کرے، تے قد شد ویکھ لو ماشاءاللہ ایہناں جنا ہو گیا جناں دا۔ ہن بوٹیاں شوٹیاں چیتھن گے آپ۔ تھوڑا دکھاواں، کوکو وی اج ایتھے باہر ہی بنھی ہوئی سیگی۔ دوستو، تے میرے تے موبائل دی میموری فل ہو گئی سی تے میموری نوں کلیئر کردیاں کردیاں ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ جی دوستو، ہن میں باہر کڈھ دتے آ جی ایتھے۔ جی تے جناب عالی چیک کرو، ایہہ چیز بن گئی اے، اوکے ہو گیا جی، پکا فرش پے گیا جی، نالی بن گئی اے، صرف رہ گیا جی ایہدے نال اپنا نا اوہ ہلے کرنے والا ٹیپ، اپروں نیرو شیرو مارنے والا رہ گیا۔ تے باقی جناب عالی کم ویکھو ماشاءاللہ سارا یس ہو گیا جی، ٹھیک اے۔ تے ایہہ دوسرے دا وی اللہ خیر کرے جناب، چیک کرو۔ اندر وڑ کے جناب عالی سیٹنگ ایہناں دی کیتی ہن میں، تے چھت دیاں سلیٹاں سیگا پہلے رکھیے تاکہ بچیاں نوں دھپ نہ لگے۔ تے ایہہ اندر جناب ایہناں دا انتظام آ، ایہہ گلی بوری کر کے رکھی ہوئی اے جی پاٹسن دی، ٹھیک اے۔ ایہدے اتے ہن میں بچے لگا رکھن ون بائی ون کر کے۔ آہ دیکھو کڈے آرام نال مزے نال ستے پئے نیں۔ ایہہ میل آ بلیک، ایہہ بلیک میل آ۔ کتی وی ادھر چلی گئی۔ ایتھے بہہ جا، ایتھے بہہ جا، لے کے نا ٹھنڈی جگہ تے بہہ جا۔ جی تے جناب چیک کرو ذرا نظارے، پینٹر وی اندر آ گئی جی کتی، ادھروں کھلوتی روشن دان دی ہوا لے رہی اے۔ تے ایہہ بچے وی سارے جناب اندر رکھ تے تہاڈے بھرا نے۔ تے گرمی بڑی اج وی، اوئے ہوئے، برے حال گرمی نال دوستو۔ اج چنگا دن لگا جی، ویکھو سورج ہونی بالکل سر تے آ، دیکھن نہیں دے رہیا اپنے ول نوں۔ اے بس۔ دم ای اسی ایہنوں ایسا پھوک دتا اللہ دے نال۔ ایہہ بڑے بڑے سدھے ہو گئے، کیہڑی شے دس؟ میں کہیا کیہڑا تینوں رکھنا آ؟ ایہنے کہیا مینوں رکھو۔ جی میرے ویرو بھراوو، تے چیک کرو جناب عالی، ایہہ نالی بنی جے۔ پیپاں والا کم ایتکی میں نہیں کیتا، کیونکہ پیپاں نے مینوں پہلے ہی بڑا تنگ کیتا جناب۔ اندروں ویکھو ہلے صفائی کرنے والی اے، اندروں وی پکا جے بالکل، ٹھیک اے۔ پیپاں والا کم ایتکی میں نہیں کیتا بھاجی۔ آہ ویکھو ہن اوہدے وچ بالٹی رکھیا کراں گے تے پانی دی بھر جایا کرے گی۔ کھلارا بڑا پیا جے۔ تے کوئی محبت کر کے لائک کر دیا کرو، بلکہ تہانوں میں تیاری والا پہلا حصہ وکھاواں جناب۔ ایہہ ویکھو ماشاءاللہ جی، ایہہ چیز بن گئی جے، کڈا نظارہ آیا جے۔ ویکھو ذرا، دل میرا تے بڑا خوش ہو گیا جے دیکھ کے۔ السلام علیکم، تے کی حال اے جناب؟ کوئی جاگ رہے ہو کہ سوں گئے ہو؟ جے جاگدے ہو تے ویڈیو نوں لائک کر دیو، تے جے اپنا فریش ہو تے کمنٹ وی کر دیو تے محبت دا اظہار کر دیو جناب۔ فرش پے گیا، اللہ خیر کرے، دوواں دے، نالی تہانوں دکھا دتی آ۔ تے اک بڑا کم میں تہانوں عجیب و غریب جیہا ہویا واقعہ۔ تے اس توں پہلے سٹینڈ ویکھو، ہن صحیح پیا جے اپنی فریش حالت دے وچ۔ ایہدے بارے وی تہانوں ڈیٹیل دواں گے انشاءاللہ تعالیٰ۔ ایہدی اک علیحدہ ویڈیو بناواں گے، جیہدے وچ تہانوں تسلی نال دساں گا، جیہڑے کوئی سوال دوستاں نے کمنٹ دے وچ پچھے آ، انشاءاللہ اوہ کلیئر کراں گے۔ آہ ویکھو، اک دے وچ آ گئیاں نیں ڈبل اپنا نالیاں، انج لگ رہیا کہ جداں سنگل بیڈ دا گدا وچھایا ہوندا، ٹھیک اے نا؟ تے چادر پا دیو، کسے نے انج ہی کہنا کہ گدا وچھایا، بڑا انجوائے ماحول ہو جانا ایتھے، ٹھیک اے جی۔ اوہ سارا اندروں وی پلستر ہو گیا، باہروں وی ہو گیا جی۔ ایہہ نالی آئے گی ایتھوں جی، ڈرین سسٹم سارا۔ اصل پرے ہو ذرا، ایتھوں تھلوں پانی جائے گا جی۔ عدنان بھائی نشان لا رہیا جی، ایہہ دیکھو ایتھوں جیہڑی آ سدھی توڑ انڈرگراؤنڈ نالی جائے گی، اوہ گیٹ توں باہر جناب عالی ترا ڈھو کے سارا مال مٹیریل باہر، ٹھیک اے جی۔ تے ہن میں تہانوں اوہ چیک کراؤنا کیج جیہڑا کہ بن رہیا وا دوستو، ٹھیک اے۔ ایہہ لاسٹ والے دے وچ ایہناں نے نالی نہیں بنائی۔ اوہ میں تے ہن ویکھ کے بڑا سرپرائز جیہا آ گیا۔ میں کہیا اک چ دو آ گئیاں، یعنی ایہدی کسر اودھر نکل گئی تے اودھروں بالکل کلیئر ہو گیا۔ آہ ویکھو جی، ایہنوں ہلکا ہلکا پریس کر کے تے ایہہ جناب ایہہ فرش پایا جا رہیا، چیک۔ تے دوستو، چھاں آ گئی اے تے ویکھو پینٹر کتی میں ویکھیا کہ باہر آ کے بیٹھی بڑے آرام دے نال۔ اوہ ویکھو مست ہو کے بچیاں نوں ددھ شدھ پلا کے آ کے تے بیٹھی ہوئی اے۔ ہن میں ذرا ایہدے بچیاں نوں جھاتی مار لواں تے نالے ایہنوں اک واری روٹی شوٹی پا لواں۔ ایہدے واسطے جناب اج میں پھپھرا تے اوجڑی گھر دے کے آیا واں، ٹھیک اے، جیہڑی کہ سبزی دے وچ مکس کر کے پکاؤنی آ۔ پھپھرا کڈھ کے آپاں ایہنوں پا دینا زیادہ، تے اوجڑی تے دوسرا جیہڑا کدو وغیرہ وا، اوہ دوسرے جانوراں نوں پا دینا، ٹھیک اے۔ اوہ میں گھر دے کے آیا لے کے۔ میں ذرا بچیاں نوں جھاتی ماراں، کی کر رہے۔ اوہ تہاڈی اوئے ایسی دی تیسی اوئے، ستے پئے سارے، ایہہ تے بئی انجوائے کر رہے، مست ملنگ ہوئے پئے۔ اوہ کونڈی چ پانی وی نہیں پیتا، اٹھ گئے۔ اوہ کہندا، "اٹھو، ویڈیو بن رہی اے اپنی اوئے۔" اوئے، اوہ کہندا، "اٹھو اوئے، اٹھو،" کہندا، "بھائی اپنی ویڈیو بنا رہے، دھیان کریو۔" اوہ اٹھ گیا جی، اٹھ گیا جی، اٹھ گیا جی، اٹھ گیا جی۔ تے ماشاءاللہ جی ایہہ ترن پھرن لگ پئے جی، ہلکا پھلکا جیہا کر رہے آ۔ تے باقی آہ گرل وی دیکھو بڑا پیارا، ایتھوں آہ انیاں دھاراں شاراں لا کے تے بڑا ماحول بن گیا جی۔ تے مضبوط ویکھ لو کنی جی۔ ٹھیک آ، تے اک دوست نے کمنٹ کیتا سی کہ ارسلان بھائی، جو آپ نے جالی لگوائی ہے جی، بڑی کمزور جالی ہے۔ بھائی جی، بڑی ہیوی جالی ہے ایہہ، اوہ وی پٹ لوے نا بوجھے، تسی سمجھ گئے ہونے آ، فیر وی ایہہ جالی نہیں کتے جاندی۔ تے اینگل دیاں سپورٹاں لا لا کے ویکھو فریم چھوٹا کیتا وا کہ صرف اینی جالی تے تھوڑی جیہی لوز آپ رکھائی ہے کہ پنجے مارے ٹائٹ ہو کے ٹٹن دا خدشہ نہ ہووے۔ تے آہ دیکھو جی، کالو بڑے آرام نال کر رہی ہے جی آرام، ٹھیک آ جی۔ ایہنوں اک واری نواواں گے وی سہی۔ ہن ذرا تھوڑا جیہا ٹھنڈا ہو جاوے تے شخر دوپہر جانور نہیں نوائی دے، بیمار وی ہو جاندے، یا تڑکے ٹھنڈے ہوئے تے یا شام نوں جناب۔ تے اج تہانوں واری واری سارے جانوراں دا شوق وی کرواواں گا، ٹھیک ہے۔ تے اللہ خیر کرے، بس اک توں دو دن نال کم کمپلیٹ ہو گیا، فیر شوق ہی شوق چلنا، فیر نظارے تے انجوائے تے فریشمنٹ تے محبتاں پا دینیاں تسی بس۔ تے جناب ویکھو ولاگ نوں اینڈ تک، شام تک کی بیتدی ہے تہانوں چیک کراواں گے۔ تے سٹینڈ the جناب ولاگ تہانوں اک علیحدہ سپیشل دکھاواں گا۔ عدنان بھائی، ایہہ کنی کو ڈونگھی کنی کرنی ہے نالی آ جیہڑی آ؟ ایہدے نالوں ڈونگھی کرنی ہے۔ ہیں؟ ایہدے نالوں ڈونگھی کراں تے پانی باہر جاؤگا۔ فٹ فٹ ہوؤگی 6-7 انچ؟ نہیں، 6-7 انچ بتھیری میں۔ ہیں؟ آہو، ایتھے آپاں کیہڑا ڈنگراں دا گند لنگھاؤنا یا کرنا۔ ایتھے ہودی بننی پئی، ہودی دی کڈھدا پیا نا؟ نہیں، نہیں۔ ہاں۔ ایہہ اٹاں رکھ کے نشان ویکھدے کنا آؤندا، فیر اوہدے حساب نال اگے پٹائی کرنی ہے۔ صحیح ہے۔ پٹائی سدھی ترتیب دے نال جاؤگی۔ تاں دیکھو بھائی نے بڑی سائنس دے نال دھاگا لایا، ویکھو آہ جا رہیا جی۔ اوہ ویکھو گیٹ تک کداں ہی جا رہیا جے۔ اگے دھپ آ، اگے رنگ کالا ہو گیا پھر پھر کے دھپے۔ سوہنے چنگے بھلے ممی ڈیڈی جیہے بچے سی، ویکھو ہن اپنا رنگ کالا ہو گیا دھپ تے۔ چاہ وی گھٹا تی آ، پی پی کے چاہواں تے پانی پی پی کے، کدی ادھروں پانی پی، کدی ادھروں پی، اگے پیٹ شریف خراب ہوئے آ۔ تے بہتر ایہی ہے، میں کہیا ہن چاہواں شاہواں گھٹائیے، کوئی فروٹ ول ہتھ ودھائیے، تاکہ جیہڑا نا ڈولے شولے ہور کھل جان۔ او یار، او لونڈی وچاری باہر کھڑی دھپ تے۔ اوئے ہوئے، توں کدوں گئی سی باہر، ہیں؟ چنگی بھلی سیانی ویانی آ تے فیر شخر دوپہر باہر چلی گئی، دس۔ او اچانک ویڈیو بناندیاں میرے گیٹ تے دھیان پیا، میں کہیا باہر کوئی جانور کھڑا، دیکھیا تے لونڈی برانڈ تے باہر نکل گئی ہونی، آ کے بہہ گئی ہن ایتھے۔ کتھے گئی سی، ہیں؟ کتھے گئی سی؟ آوارہ گردی کرن؟ آوارہ گردی کرن گئی سی؟ نہیں، نہیں، آوارہ گردی کرن نہیں گئی، پیشاب شوب آیا ہونا، گیٹ کھلا نا، باہر کر کے آؤندی، بہت سمجھدار آ۔ جے گیٹ لگا ہووے ایتھے کتے کر دیندی ہے، جے گیٹ کھلا ہووے تے باہر جا کر کے آندی ہے۔ جی دوستو، تے اسی کم لگے ہوئے سی کرن تے بھائی ہونی جناب ایتھے کندھ تے چڑھ کے مینوں آواز ماری ہے کہ بھائی جی تار پھڑیو۔ تے اک بھائی ایہناں دے اوہ کھڑے جناب، تے پتہ لگا کہ جو جی نیٹ والے جناب پہنچ گئے آ۔ تے آہ بھائی ہونی جناب پہنچے پھردے اتے۔ تے اللہ خیر کرے، اج انشاءاللہ اپنا نیٹ جیہڑا ڈیرے دا چل جانا آ۔ تے کم وی جناب عالی تناں کھڈیاں دے فرش جیہڑے اوہ پے گئے اللہ دے حکم نال۔ آہ دیکھو نا، ایہدے وچ نالی نہیں رکھی اسی، ایہہ لاسٹ تے پا کے تے کم نبڑیا جے۔ تے تھوڑا جیہا ٹوٹا جیہڑا سیمنٹ ودھیا سی آہ لا کے نا وی دیوار میں کہیا انشاءاللہ وی ٹھیک کروا لینی ہے۔ فیر ایہناں تے وی کوئی لکھائی لکھوئی یا فلیکس وغیرہ اللہ خیر کرے لگ جائے گی۔ تے جناب حلیہ تسی ویکھ سکدے ہو، کپڑے تہاڈے بھرا نے چینج کیتے، کیونکہ میں تہانوں دکھاؤنا، اسی لگے سی اٹاں سٹن، میں کیہڑی نالی بناؤنی انڈر گراؤنڈ، اوہدی اسی تیاری کر لئیے۔ چلو جنا کم ساڈے سمجھ چ آؤندا اس تے اسی نبیڑیے۔ تے اوہ دیکھو بھائی ہونی، دھیان نال، دھیان نال، دھیان نال، ایتھوں اٹاں بڑیاں کھڑکیاں جیہیاں جے۔ ہاں جی، بنھ دتی آ۔ اوکے۔ بنھ دتی، بنھ دتی آ۔ میں نے اوہ اوتھے بنھ دتی اپر۔ اوکے۔ اوکے بھائی جان، اوکے۔ دوستو، ایہدی تار آ جی نیٹ دی، ٹھیک آ۔ تے عدنان بھائی نے ایہنوں جی پھڑ کے فوری، میں کہیا ایدھر رکھدے آں، تھوڑی جیہی تار فالتو ہوئے گی نا، نالے ایتھے اک ڈیوائس لواواں گے پھٹی دے اپر کر کے، ایتھے سوئچ لگا ہویا بورڈ، ایہدے قریب ہی ہوئے گی تے سانوں آسانی رہے گی۔ تے جناب کم لگے آں کرن تے اسد صاحب دی پروگریس وی تہانوں دکھاؤنا جی۔ گھنٹہ ہو گیا جی، اللہ خیر کرے تے اج کپڑیوں باہر ہوئے آ تے اج دیکھو جی 20 کو فٹ دی نالی کڈھ لئی اللہ دے حکم نال۔ تے ٹارگٹ ایہنوں ہی ملیا جناب، ایہنی اج کمپلیٹ کرنی ہے ساری۔ کرنی ہے نا کمپلیٹ؟ شرماؤندا کیوں آ؟ انشاءاللہ۔ تے بنین نہیں پائی ہے، کی ہو گیا دس؟ اچھا جی، تے آہ ویکھو جی، آہ تہاڈا بھرا جناب ایتھے اٹاں سٹ رہیا سیگا، ٹھیک ہے۔ تے میرا تہاڈا بھرا نہیں، میرا وی بھرا نال لگا ہویا سیگا۔ مینوں اوتھے بھائی تھوڑیاں پرانے کھڈے جیہڑے سی نا، اوہ دیوار ڈھائی سی، ملبہ ملبہ کچھ پیا سی کچھ کھڈیاں دی چھت دے اتے۔ تے اسی کہیا جنا کو ساڈے کول ہوندا سی اوہ کریے، جنی کو اٹ لگدی ہے ایتھے نالی دے نال نال رکھیے۔ کیونکہ پہلے دوستو ذہن ایہہ سیگا کہ یار نالی رہن دئیے، پیپ پا لئیے۔ پیپ میں ایس کھڈیاں دے وچ وی پائے سیگے، ٹھیک ہے، اوہناں نے مینوں بہت زیادہ تنگ کیتا سیگا، کیونکہ سیوریج آلے دن پیپ بند ہو جاندے سیگے، فیر کھولنے بڑے مشکل سی۔ اس کر کے جناب میں کہیا ایہنوں کم نوں نبیڑو تے نالی بناؤنے آں تاکہ کتے بند وی ہو جائے، کھولنی تے آسان ہووے نا۔ تے ایہہ اسی لگے آں جی کم کرن تے اللہ خیر کرے اج نیٹ لگ چلا اپنا۔ مینوں ہنے نہیں پتہ لگا کہ عدنان بھائی نے چیتے نوں لیا کے ایدھر بنھ دتا۔ آہ کھلا کر کے درخت دے نال بنھیا ہویا۔ ہن میں دوستو دے قریب جا رہیا جی، دیکھدے آں کہ ہن میرے نال کی کردا۔ صرف اک رسا پا کے بنھیا ہویا بس۔ چیتا پتر، میرا پتر، بس، بس میرا پتر۔ نہ کریا کر، نہ کریا کر۔ نہوایا دوستو، ٹھیک اے جی، نہوا کے تے ایتھے باہر درخت دے نال اوتھے بنھیا ہویا۔ بس، بس، بس۔ جیہڑا کوئی لنگھدا اوہنوں پیندا پیا آ۔ سنگل صرف ایتھے تک آ رہیا، ٹائٹ کر کے مضبوط رسے دے نال پچھے بنھیا ہویا وا۔ تے انشاءاللہ ایتھوں جگہ صاف کر کے نا، ڈیلی شام نوں جدوں اسیں آیا کرنا نا ڈیرے تے، اسیں ایہنوں اوتھے باہر ای بنھ دیا کرنا۔ اگر کچھ دوست نے کہیا سیگا، ارسلان بھائی غصہ نہ کریو، کمنٹ کیتا سیگا کہ یار مجھے لگ رہا چیتا پہلے سے زیادہ ویک اے، تے بھرا بالکل ویک آ۔ جانور نوں چھڈ کے اسیں اپنی گل کریے تے ساڈا وی روٹی کھان نوں دل نئیں کردا، ٹھیک اے؟ کیوں گرمی اینی اے کہ چھڈ گلاں دے۔ اوہ فیر اوہ اندر رہندا سی، ہن دو دن باہر بنھن لگے، کافی اگے نالوں بہتر آ۔ تے انشاءاللہ تعالیٰ امید آ کہ کل دی دیہاڑی چ اپنا کم کمپلیٹ ہو جانا وا۔ ایئر کولر پیا وا، صفائی اوہدی کر لئی آ، صرف سپلائی گھر پئی آ۔ کل شل پیپ شیپ لا کے اوہدیاں جیہڑیاں گرلاں شلاں نیں، کھساں کھساں انشاءاللہ کمپلیٹ کر لینیاں ہیگیاں کہ چھت پیندے سار جدوں ایہنوں شفٹ کرنا، ایئر کولر چلا دیا کرنا ایہنوں۔ تے ایس ٹائم شام ٹائم کڈھ کے ایہنوں جھٹ ایتھے 2-4 گھنٹے باہر بنھ دیا کرنا، جدوں ٹھنڈا ہو جایا کرنا ہیگا، فیر جناب جان لگے اسیں ایہنوں اندر کر جایا کراں گے۔ تے جدوں پرلیاں گرلاں لگ جان گیاں تے پرلا سیٹ اپ اپنا مکمل ہو جائے گا، تے فیر شام ٹائم جان لگیاں ایتھوں میں ایہنوں آپ چھڈ جایا کراں گا۔ جدوں صبح آیا کراں گا تے ایہنوں پھڑ کے بنھ لیا کراں گا، کیونکہ چیتا دلیر ہون دے نال نال گارڈ ڈاگ بہت زیادہ اچھا گارڈ ڈاگ۔ اوہ دیوار تے چڑھیا سی نا، میں کہیا شکر کر ساڈا ایدھر کتا نئیں سی ہیگا، جداں توں دیوار تے چڑھیا سیگا تے فیر مڑ کے کسے دی دیوار تے چڑھن جوگا رہنا نئیں سی توں۔ انج کریے، آہ جیہڑی چک آ نا، ایہنوں باہر سٹ دئیے، ایہدا گند بڑا یار۔ آہو۔ تے ایہہ جناب جیہڑا اسیں گرل اتے رکھ دتی آ، ٹھیک آ، جیہڑی اودھر پئی سیگی اپنا پرانی کوئی ونڈو سیگی، چلو کوئی بچے اودھر بہندے، اودھر اوہنوں تھوڑا جیہا آسرا آ جائے گا چھاں دا۔ باقی تے جامن دی بڑی رونق آ تے جامناں لگیاں وی بڑیاں کہندے کالیاں شاہ، اوہ ویکھو اتنے نظر آؤندیاں ہونیاں۔ تے دسو ذرا کمنٹ کر کے ذرا کیہڑا کیہڑا دوست ساڈا جامناں دا شوقین آ۔ بابا جی مٹھیاں بڑیاں جامناں، میں تے کل کھادیاں، منڈے نے توڑیاں، نال والے زین نے توڑ کے دتیاں، بڑیاں مٹھیاں سیگیاں۔ ایہنوں ایداں ای کریے، بورے کھول کے ایہنوں اتے سیٹ کر دئیے، اتے اک اک دو دو اٹاں رکھ دئیے تاکہ تھلے چھاں وی ہو جاوے تے بارش بورش والا کم وی ٹھیک ہو جائے۔ ویسے تاں آپے نس جاندے، اندر چلے جاندے آ کیج دے، بہرحال فیر وی ٹھیک آ۔ آہ دیوار دے اتے سی نا، آہ اٹاں گندیاں مندیاں ساریاں اسیں لاہ کے ہن نالی چ لواؤنے آں۔ تے جدوں اسیں بعد چ پرلی دیوار جیہڑی اوہ ڈھاہ کے بنانی اے نا جدوں، تے اللہ خیر کرے، فیر اسیں نویں اٹ منگا کے ایہنوں وی پردہ لوا کے وی تھوڑی اچی کرا لینی اے تاکہ جانور اودھر جان دی وی ٹینشن ختم ہو جائے۔ ٹیبل آ، ایہہ جانوراں دے بہن واسطے آ، تھلے رکھی تے سی ایہناں کیجاں دے وچ ایہدے اتے چڑھ کے بہندے سیگے۔ ایہہ بیلجیم شیفرڈ کتی اے جی، ایہہ وی میں کراس کرا کے دتی ہوئی ایہناں نوں بلیک شیفرڈ کتے کولوں، جرمن شیفرڈ کولوں۔ تے میں کہیا دوستاں نوں تھوڑا دکھاواں، کوکو وی اج ایتھے باہر ای بنھی ہوئی سیگی چھاں تھلے درختاں دی۔ ویکھو ذرا، ایسے جانور بڑے خوش رہندے آ۔ تے ایہناں نوں کھول کے لے کے جانے آں، ذرا کم کم کرا لئیے۔ اودھروں نیٹ والے آ گئے جناب، اوہ کم کمپلیٹ کر لین تے فیر ایہنوں لے کے جانے آں۔ کوکو، بیٹھو ادھر، آرام کرو، ابھی آرام کرو، جاتے ہیں جی۔ میں جی ہن جا رہیا جی گھر، اللہ خیر کرے۔ ایہناں دا دوستو کھانا بن گیا وا، میں اوہ لے آواں جناب، ٹھیک آ۔ لیا کے ٹائمو ٹائم ایہناں نوں پا کے تے ویہلے ہوئیے تے نہائیے تے جناب گھر جائیے۔ تے گھر کی، اللہ خیر کرے، جے اج ویڈیو ایتھے اپنا نیٹ چل گیا انشاءاللہ تعالیٰ، تے ویڈیو اج ڈیرے تے اپلوڈ ہو جائے گی۔ ایتھے ٹائمو ٹائم ولاگ بنا کے ایتھے اپلوڈ کر کے جناب عالی شوق جیہڑا تہانوں ایتھے کرا دیا کرنا، کیونکہ میں گھر جانا واں، ویڈیو ایڈٹ کردا آں، کھانا کھاندا کردیاں سار گلاں باتاں، مینوں بڑا ٹائم لیٹ ہو جاندا۔ کوئی نہ کوئی ایتھے کوئی ملن والا آ جاندا، کوئی دوست آ جاندا، فیر ایتھے وی بہنا پیندا ہیگا۔ تے اس کر کے جناب انشاءاللہ ٹائمو ٹائم جیہڑا نا کم کمپلیٹ ہو جانا۔ جدوں اپنے اندروں نالی بن جانی آ، آہ نالی ایتھوں اسیں بند کر دینی اے، اوتھوں اس نالی جیہڑی پانی جیہڑا استعمال کری دا کھرے دا، اوہ پانی وی ایدھر شفٹ کر کے ایتھوں انڈر گراؤنڈ ڈرین سسٹم کر کے سارا پانی کھالے دے وچ، اللہ خیر کرے۔ تے ہن میں چلاں جناب، لے کے آؤنا ایہناں دا کھانا تے ایہناں نوں کھانا پاؤنے آں۔ تے دوستو، محبت دا اظہار کر دیا کرو، تہانوں شوق کروائی دا وا، ویڈیو نوں لائک we کر دیا کرو۔ اج جینوئن گل آ، طبیعت نئیں ٹھیک، ٹھیک آ، تے اس کر کے فریشنیس جیہڑی نئیں ہیگی۔ اللہ کرے صحت سیٹ ہو جائے، ویڈیو دے اینڈ تک تھوڑا طبیعت بہتر ہو جائے، کم کم کیتا، پسینہ پسینہ آیا، ذرا فریش ہوئے آں۔ تے آہ جناب جی پنجرے تاڑے، ماشاءاللہ ببلی ویکھو اپنی ہن کڈی تکڑی ہو گئی۔ ببلی قد وی دیکھو ماشاءاللہ کڈا ہو گیا، تقریباً پٹ بل بچیاں جڈی ہو ای گئی ہیگی آ۔ لو جی دوستو، تے کھانا ایہناں میں پاؤن لگا تے ایہہ باندر جیہا جیہڑا ایہناں دوواں نوں نئیں کھان دیندا۔ میں تے اج ویکھیا بہہ کے۔ ایہناں نوں میں اگلے کیج شفٹ کردا نا تے فیر ایہنوں لگے گا پتہ۔ بوٹی دا پیس ایہدے کول چتھ نئیں آؤندا تے لڑائیاں کردا۔ اپنی ببلی نوں مارن لگا سی، میں ببلی نوں فیر علیحدہ پایا۔ میں کہیا لو جی ببلی علیحدہ کھاوے۔ ماشاءاللہ ویکھو ذرا کیسی بن رہی ببلی وی ہن۔ ڈی ورم کرتی اللہ کرے تے قد شد ویکھ لو ماشاءاللہ ایہناں جنا ہو گیا جناں دا۔ ہن بوٹیاں شوٹیاں چتھن گے آپ ای تے ہولی ہولی کھان گے۔ تے ایہہ ماشاءاللہ ویکھو، ایہہ وچ سبزی we add کیتی۔ سبزی جدوں وی گوشت پاؤنا، سبزی وچ لازمی ایڈ کریا کرو تاکہ ایہناں نوں گرمی نہ ہووے۔ آہ جی کدو شریف آئے وچ، ٹھیک آ۔ تے ماشاءاللہ خوش ہو کے کھان گے تے خوش ہو کے ڈھیرے لاؤن گے۔ اوہ دیکھو، اوہ بدنسلے دے ویکھو کم۔ بوٹی ایہنوں کوئی چتھ نئیں ہوندی پئی تے ایداں ای لنگھائی جاندا تے ایداں ایہنوں باہر کڈھی جاندا۔ آہ کم چیک کرو ایہدے میل دے۔ ایہہ میرا دل آ میل رکھ لواں تے فیمیل میرا دل آ کہ سیل کر دواں۔ آہ ماشاءاللہ اپنی بجلی تے لگی اللہ دے حکم نال کھان دی، ماشاءاللہ دیکھو۔ میں کہیا ہولی ہولی ایس سائیڈ تے وی لیائیے، ہن سرے لا کھلا کھلا کے تے نئیں نا دن لنگھدے، سمجھی دا ہوندا جے۔ ایڈا وڈا پیس کتے غلطی نال پے گیا، نکل گیا سیگا۔ ہن ایہنوں الٹی کر کے تے باہر کڈھ دتا جی۔ ایہدے وچ چربی وی سیگی نال، این کوئی کھا نئیں ہویا تے ایہہ نکلنے الٹی کر کے تے باہر کڈھ دتا جی۔ اوہ میں چک لیا ہن ایہدے توں جی۔ ماشاءاللہ تے کونڈی بھر کے میں اپنے جوان واسطے لے کے جا رہیا جی۔ تے مینوں دیکھدیاں سار ای کھر کھر شروع ہو گیا۔ بس، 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 بس۔ ٹھیک آ، میں ایہنوں رکھدا جی، ہن دیکھدے آں ایہنوں پسند آندا کہ نئیں، کھاندا کہ نئیں کھاندا، ہنے چیک کردے۔ میں رکھ لواں 1 منٹ۔ تے ایہہ جناب ہن تہانوں نظر آ رہیا جے جانور، ٹھیک آ۔ ہلے ایہنوں ڈی ورم وی نئیں کیتا، ایہنوں انشاءاللہ تعالیٰ کل یا پرسوں ڈی ورم کراں گے۔ تھوڑا جیہا ذرا گرمی دا دھکا جیہڑا ایہنوں سیٹ ہو جاوے، انشاءاللہ فیر ایہنوں ڈی ورم کراں گے، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑی تہانوں سنگلی نظر آ رہی اے نا، انشاءاللہ دناں چ کور ہوئے گی، کیونکہ گرمی دا کر کے جانور نے خوراک دا بڑا فرق پیندا آ۔ تے اللہ کرے جے ایداں دی خوراک چکھن لگ پیا، خوش ہو کے کھان لگ پیا، تے انشاءاللہ تعالیٰ تسی دناں چ دیکھو گے۔ جون دا مہینہ نوٹ کر لو، تے جولائی the first یا سیکنڈ میں تہانوں انشاءاللہ دکھاواں گا۔ کرم میرے رب نے کرنا وا، تندرستی میرے رب نے دینی، دعا تسی کرنی اے۔ انشاءاللہ تعالیٰ جانور تہانوں نظر آ رہیا جے، ایہنوں دگنا بن جانا اللہ دے حکم نال۔ ایہہ جی ماشاءاللہ سارے جیہڑے اللہ دے حکم نال خوش ہو کے، ایہہ تے ماواں دھیاں دا مینوں رولا ای کوئی نئیں نا ہیگا۔ ایہہ تے کھاندیاں ای بہت ماشاءاللہ خوش ہو کے آ۔ اللہ ایہناں نوں نظر توں بچاوے۔ ٹھیک اے جی، ماشاءاللہ کہہ دینا، کوئی حرج نئیں ہیگا، ٹھیک اے۔ میں آپ نئیں دکھاؤنا ہوندا کہ میں کتیاں نوں پاؤنا کی اے۔ تے ایہہ جناب کھا رہی اے، صرف تاں کر کے کوئی بہت سارے دوست پچھدے رہندے آ، ٹھیک اے۔ زیادہ وی نئیں دینا چاہیدا گرمیاں دے وچ کہ ہیٹ ای نہ ہو جاوے۔ تے ماشاءاللہ رج جان گے تے بہہ جان گے۔ اٹے دے نال دو پٹیاں ہن۔ Very good, very good. Painter دی اے نا؟ ایہہ پینٹر دوستو گھر دیاں روٹیاں لے کے آئے سی اسی، ٹھیک آ۔ بہت آ لونڈی۔ بہت آ، لونڈی نوں وی پاؤنی آ، نالے کونڈا بھر گیا کی اللہ دے بندیا، مڑ کے ایہنوں موشن ای نہ لگ جان۔ پا دے، لونڈی تے کھاندی رہندی نظر، واہ پا دے، بچے آ نال ذرا ایہدے۔ بس لونڈی جوگا رکھ کے باقی پا دے سارا ایہنوں۔ دیکھ لئیں لونڈی تے بوٹیاں باٹیاں ہون، فیر لونڈی جے تینوں پتہ برانڈ آ اپنی فیر۔ چل بس کر، بس کر، کونڈا بھر گیا۔ دوستو، تے میرے تے موبائل دی میموری فل ہو گئی سی تے میموری نوں کلیئر کردیاں کردیاں ماشاءاللہ، ماشاءاللہ، ادھی کونڈی جیہڑی اے کلیئر کر گئی اے، ٹھیک اے۔ آہ دیکھو ددھ دی جھالر، ہن ایہنے ددھ اتاریا ہویا وا، ٹھیک اے۔ بچیاں توں باہر بیٹھی سی ایہہ، جدوں ایہدا دل کرنا ایہنے فیڈ کراؤنی نے اندر چل جانا۔ ساڈا کم ختم ہو گیا نا، آپاں ایہنوں کھلی چھڈ دینا مڑ کے۔ جدوں آپاں کم مکیا نا یا ایہنوں ادھر شفٹ کر لاں گے تے ایہنوں آپاں جیہڑا نا کھلی چھڈ دینا ہیگا تاکہ کھلی پھردی رہوے، جدوں دل کرے بچیاں کول آ کے بہہ جائے، ایہنے کیہڑا کسے نال لڑنا آ۔ تے جے دیکھاں گے لڑدی ہوئی، نخرے کردی ہوئی، تے فیر جناب ایہنوں نہ چھڈاں گے، ویسے ایہنوں کھلی چھڈ دیا کراں گے، ٹھیک اے۔ جدوں کتی سو پوے، جنی اچھی فیڈ دیو گے، اونا ددھ زیادہ ہوئے گا، اونے انشاءاللہ تعالیٰ بچے جیہڑے نیں طاقتور ہون گے تے موٹے ہون گے۔ ایہہ ہن باہر لے کے آیا تے باہر پیشاب شوب کر رہی اے۔ ایہہ پینٹر نسل تے ویسے ای بڑی سیانی ہوندی اے۔ جی دوستو، جداں میں تہانوں پہلے دسیا جناب، ہن پیشاب شوب کر کے واپس آ گئی تے کونڈا ایہناں میں اندر رکھ دتا کہ بچے تے سویرے میں اندر واڑے سی، تہانوں میں دکھائے سی کہ ہن میں لگا باہر کڈھن تے اوہ دیکھو کداں ڈھیریاں بنا کے پئے ہوئے آ۔ اچا تے کونڈا ایڈا کہ میرا سر وی نئیں لگدا نال۔ او تیری ماں، اچھا بوری تے سی، میں کہیا پتہ نئیں بچے تے پیر آ گیا، بچے تے آ۔ جی میرے ویرو، تے بناؤن دا مزہ نوں کداں آؤنا وا ہن، کیونکہ جنی پاور اندر ہوندی اے نا، اونی باہر آؤندی ہوندی اے۔ میں رہی گل کہن دا اک بڑا، میں اک ڈائیلاگ کہنا ہوندا واں، تسی وی اج نوٹ کر لو۔ کہندے ہوندے، گھر دے وچ لڑائی بھکھ دی تے بدمعاشی جیہڑی رج دی۔ ٹھیک آ، ہن میری گل سمجھے آ کہ بدمعاشی ہوندی اے پیسے نال تے گھر چ لڑائی پیندی اے بھکھ نال۔ گھر چ بھکھ نہ ہووے تے رب کولوں اونا منگو جنا سانبھ لوو تے بدمعاشیاں نئیں ہوندیاں، ٹھیک اے۔ تے پیار محبت نال رہنا چاہیدا وا، ایہہ نئیں میں تہانوں شے نئیں دے رہیا۔ ایہہ ہن تھوڑا ڈاؤن ہویا نا، ایہہ تہانوں سائیکی سمجھان لگا، میری گل یاد رکھیو۔ مینوں وی پتہ اے کمزور ہو رہیا وا۔ اک تے گرمی بہت اٹریکٹ کر رہی اے، مین وجہ آ۔ دوسری گل آ ایہدی خوراک وی جیہڑی گھٹ کیتی ہوئی سیگی، ٹھیک آ۔ گھر دی روٹی تے رکھیا ہویا سیگا۔ کیوں رکھیا سیگا، تہانوں میں دسن لگا آں۔ جنی ایہہ چ پاور آؤنی اے نا، ایہنے اونا ای اتھرا ہونا، اونا ای ایہنے غصہ کرنا، اونا ای ایہنے کم کرنے ہیگے آ۔ اللہ خیر کرے، ہن اپنے ہتھاں چ آ گیا، ہن ایہنوں پتہ کہ ایہنے مینوں پاؤنا تے ایہنے مینوں کھولنا تے ایہنے مینوں نواؤنا آ۔ انشاءاللہ تعالیٰ ایہی چیتا اک مہینے دے اندر اللہ کرے خوراک چکھن لگ پوے۔ ایہنوں جناب آپاں وٹامن وی شروع کر دینے آ نال، ایہنوں ٹانک وی شروع کر دینے آ کہ ایہدا پیشاب وی بالکل صحیح آوے، کھاوے پیوے وی خوش ہو کے اور ہضم وی صحیح کرے۔ اور ایہہ نئیں کہ کیج بنا لیا تے اوتھے ای تاڑی رکھنا وا، ایہہ بنان دا میرا مقصد نئیں ہیگا۔ اوہ صرف اک سیفٹی واسطے بنایا وا کہ غیر موجودگی چ جانا ہووے، ایہنوں تاڑ لئیے۔ تے انشاءاللہ تعالیٰ پرلا ایریا کور کر کے ایہنوں میں ایز اے گارڈ ڈاگ کھلا چھڈیا کرنا، تہانوں ولاگ چ پہلے وی دسیا میں۔ ہن جناب عالی، ایہہ اللہ کرے تیری تندرستی ہووے، ایہہ صحت مند ہو جاوے۔ آل پاکستان چوں جتھے میرے کسے ویر بھرا دا دل کرے، کسے کول کاٹھی کتی آ، شکاری آ، مینوں اس گل نال میٹر نہیں کردا۔ کتی چ میڈیکلی پرابلم نہ ہووے، جیہڑا میرا ویر بھرا آئے گا، تہاڈی خاطر کل پیسے لا کے سٹینڈ بنوایا وا، اپنی کوئی نہیں گل، تہاڈی خاطر بنایا، اپنیاں کتیاں تے باہروں کراس کرا لئیاں۔ جیندا دل کرے چیتے تے کتی کراس کراؤنی، میں کرا کے دواں گا، کوئی پیسہ نہیں لواں گا، ٹھیک اے۔ شوق ہوئے گا، تن کے ہوئے گا، ٹکا کے ہوئے گا۔ تہاڈی محبت کمنٹ چ پتہ لگ جانی اے تے مینوں لائک توں پتہ چل جانی ہیگی اے۔ اج والی ویڈیو نوں 1000 لائک پا دیو گے تے میں سمجھاں گا تسیں محبت دا اظہار کر دتا جے۔ تے دعاواں چ یاد رکھیو، کم بڑا پیا جے۔ نیٹ والے وی راہ چ چھڈ کے چلے گئے آ، تے اوہ وی میں ہن جدوں پہنچیا ایہناں دا کھانا لے کے، میں دیکھیا تے بھا جی نیٹ والے ہے ای نہیں سی ہیگے۔ دعاواں چ یاد رکھیا کرو، سوہنا جیہا کمنٹ کر کے، انگوٹھے والے بٹن نوں کلک کر کے سبسکرائب کر دیا کرو، لال، نیلا، کالا، پیلا، جداں دا وی کر دیا کرو بس تسیں۔ بس دعاواں چ یاد رکھیا کرو۔ انشاءاللہ ملدے آں کل صبح اک اچھے تے سوہنے دن دے شروعات دے نال، اک نویں ولاگ دے نال۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو، فیر دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔